گل کیہڑے گھر دی کر رہے ہو؟ آ سامنے کوٹھی دی۔ اے سامنے؟ ہاں۔ اے چودھری صاحب اپنی کوٹھی دی گل پئے کریندے ہن۔ ساڈے منہ تے بے غیرت سدی کھلوتن سانوں۔ کھچ زمانے دی نہ ہون تاں۔ بھئی انہاں نوں پتہ ہی کوئی نہیں، بھئی میں دوئی رات انہاں دا گواہ نہ تے سارا دن تے ساری رات شور شرابہ۔ آ کوٹھی والا مینوں بندہ لبھ جاوے نا تاں میں تاں کچا چیر کے کھا جاواں۔ مالک، کم تاں ہو گیا کوٹھی دا سارا۔ جی ہاں۔ ہن پلستر شلستر، ماربل شاربل، پلستر آندا، ماربل لگ گیا سارا۔ اچھا۔ اللہ خیر رکھے تے ہفتے دے وچ وچ سارا کلیئر ہو جاسی۔ نہیں، ماشاءاللہ ہو جاسی۔ ہاں جی۔ او، اے کون ہے کملی بلا دی، آپ رائتا کھپدا ودا ہے۔ کھلم کھلا سڑک تے ودا ہے۔ آپ رائتا کھپی جاندا ہے۔ اینوں سدنا ہے کہ کدے پچھدا ودا ہے؟ پچھ لینے آں یار۔ یار، سمجھ نہیں آندی۔ بے غیرت بندے۔ او بھائی، کیا بے غیرت سدیندا کھلوتا؟ بھائی جی، بندے چار اٹاں لا لون نا، تاں اوقات توں باہر آ جاندے نے۔ اے سامنے والی کوٹھی نہیں؟ جی ہاں۔ ایہدے پچھوں میں لیا مکان کرائے تے۔ جی۔ تے شاید اے نہیں جاندے کہ میں پچھلے محلے وی دو بندے شور دی وجہ توں مار کے آیا۔ بھائی جان، ہن جیہڑے جنہاں اتنا ارباں روپیہ لایا ہے، آخر گھر چ انہاں بولنا تاں ہے نا۔ اے مینوں 2 ٹکے دا بندہ لبھسی کتھے؟ گل کیہڑے گھر دی کر رہے ہو؟ اے سامنے کوٹھی دی۔ اے سامنے؟ ہاں۔ اے چودھری صاحب اپنی کوٹھی دی گل پئے کریندے ہن۔ ساڈے منہ تے بے غیرت سدی کھلوتن سانوں۔ بھائی جان، کتھوں تے تسی؟ بھائی، اے کوٹھی تہاڈی ہے؟ ہاں جی، میری کوٹھی ہے۔ میں تینوں بڑے پیار نال سمجھا رہیا۔ اچھا جی۔ کہ اگر ہن دوبارہ شور شرابے دی آواز آئی نا، اچھا۔ تے میں تینوں تے تیرے بچیاں نوں مار مار چپیڑاں گھروں باہر کر۔ چودھری، اچھا، توں ساڈے علاقے چ آ کے سانوں دھمکیاں دیویں، ہیں؟ توں میرا واقف نہیں ہالے توں۔ یار، توں کمال کرے نا یار۔ چودھری لوک، وڈے وڈے لوک، اتھے ڈنر ہوندے نے بھائی جان، پارٹیاں ہوندیاں، آخر شور شرابہ تے ہونا ہے نا۔ بھائی، ناں ہے میرا شبو قصائی۔ یار، توں قصائی ہے، جو بلائی ہے، اسی اپنی جگہ تے مکان بنایا نا۔ گل کرنی آہی، دوبارہ شور اگر آیا نا، تے کی کریسیں توں؟ ٹنگاں الگ کر دیساں۔ وجہ؟ او توں پچھے کدے مسلیاں دے محلے رہندا ہونا ہے، اتھے آیا توں چودھری دے علاقے چ۔ پتر، ناں میرا شبو قصائی ہے تے مینوں بھلنا وی نہیں۔ تینوں میں نہیں بھلدا۔ توں کھلو نا، اتھے کھلو کے گل کر۔ آرام نال گل کرو یار۔ اتھے کھلو کے گل کر نا توں۔ توں دھمکیاں کیہڑی گل دی لائی؟ مسلی تے شبو قصائی آ گیا توں۔ یار، گل سنو، مینوں شور نہیں چاہیدا۔ میں آکھ دتا ہے۔ او یار، اسی گھر چپ کر کے رہیے۔ اچھا، توں کی کرسیں فیر؟ میں جیہڑی کرساں تینوں پتہ چل جاسی۔ میرا واقف ہے توں ہالے؟ اتھے کھلو نا، توں میرا واقف ہے؟ توں چودھری نہیں، کوٹھی تیری نہیں ہے؟ میری کوٹھی ہے۔ تے فیر تیرا واقف نہیں ہاں میں؟ توں بدمعاش ہے، فیر دھمکی دیسیں مینوں آ کے؟ او یار چھوڑ، شبو قصائی ناں ہے میرا۔ شبو قصائی تے ہنے کر کے جانا، توں ایڈا قصائی پچھے کٹدا کھلوتا توں۔ او یار، تسی دو جنے ہو؟ اسی دو ہاں۔ میں کلا، کلا نا، کلا نا میں۔ توں کلا بدمعاش بن کے آیا، توں دو دو ہتھ کر نا۔ یار، گل سن، لوک کی آکھسن؟ کی آکھسن؟ دو چودھریاں توں چپیڑاں ماریاں نے۔ جا یار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یار، ہتھ نہ لاؤ، میں نا۔ او کدی کتے نے وٹی مارے؟ دس نا مینوں، شبو قصائی وڈا آیا توں۔ اوئے، کھلے جانور دی کھل لاہ لینے آں، کھلے جانور دی۔ توں کیہڑی باغ دا مولی ہے؟ وڈا چودھر تے ویکھ۔ اے دوبارہ نہ آویں اتھے۔ اے دندا چھڈ۔ ادھر اج وار ہے بدھ، تے قصائیاں دا ہوندا ناغہ۔ کل جمعرات۔ وڈا بدمعاش واراں تے لڑدا ہے۔ تیری ایڈی کل آ جاویں کلا، میں تینوں ویکھ لیساں۔ لڑ لا نا۔ تے یار کل آ جاویں، اج کیوں؟ نہیں، اج بدھ ہے، اج میں نہیں لڑدا۔ بدمعاشی کریسیں دوبارہ اتھے میرے محلے جا کے۔ میں اج نہیں لڑدا، میں کل لڑساں۔ تو بدمعاشی کریسیں اتھے میرے علاقے؟ دوبارہ کسے نہ کیے گل۔ تے چودھری نوں میں دھمکی دے کے آیا۔ توں اپنے بوہے دے اگوں کھلے نا، توں آ میرے بوہے دے اگوں۔ خدا دی قسم ہے، ٹوک تے نال ٹوٹا ٹوٹا نہ کر۔ کیا بدمعاشی ہے جی، ایہدے بوہے دے اگوں آواں میں۔ اے بدمعاش ہے۔ یار، دو جنے ہو یار، ہک ہک آؤ نا یار۔ توں ہک ہک نال لڑ لا۔ نہیں، اج بدھ ہے، اج میں نہیں لڑدا۔ تے دوبارہ نظر نہ آئیں مینوں، سمجھ آئی نا؟ کل آ جاویں یار۔ کھلو توں۔ میرا شبو قصائی ہے، تہانوں لگ پتہ جاسی۔ ہنے لڑ لا توں، شبو قصائی ہے۔ لعنت ہے شبو قصائی تے، اج لڑ لویا ساڈے نال۔ او یار، او تاں ہے ہی کدی پاولی دیا، مینوں تاں لگدا ہے۔ کل لڑنا تے پرسوں لڑنا تے بدھ نوں ساڈا ناغہ ہوندا تے۔ او ہالے تاں میں اپنی گرمائش نہ جسم دی کڈھی، میں تاں مار چھڈنے اینوں تائیں۔ اچھا، چھوڑ دے تو بندہ ہی۔ ملک، تیری وجہ سے چپ کر گیا میں۔